کہ یاسین والقرآن الحکیم وبالکتاب والقرآن العظیم یا من یقدر علی حوائج السائلین یا من یعلم ما فی الضمیر یا منفس عن المکروبین یا مفرج عن المغمومین یا راحم الشیخ الکبیر یا رازق الطفل الصغیر یا من لا يحتاج إلى التفسير صل على محمد وآل محمد وافعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله بجاه النبي وآله المعصومين محبتنا للصلوات جن مرحومین دے سال ثواب لی مجلس ہے انہوں دی بخشش و بلندی درجات واسطے صلوات تساں سارے صاحبان ایک مرتبہ سورۃ الحمد سورۃ توحید کی تلاوت فرما کے محمد حسین خان صاحب قرمانی ذوالفقار حسین خان قرمانی گلاب خان صاحب قرمانی کالو خان قرمانی محمد نواز خان قرمانی اور محمد رمضان خان قرمانی ارواح کو بھی سب فرما بسم اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى محمد اللهم تقبل من هذا الكلام ووسعه الى ارواح المؤمنين المخصوصين اللهم اشرف مع النبي وعليه المعصومين ان دعائی دی قبولیت واسطے مل کے صلوات جی میں خانواد علیہ کے صلوات ہے اونچی صلوات بانیان مجلس کے رزق دی برکت و وسعت واسطے صلوات بارہویں آقا دے تاجیل ظہور واسطے ایک اونچی صلوات نعرہ تکبیر اللہ اپنے خالق و مالک کا نام باواز بلند چاہو نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ رسالت یا رسول نعرہ حیدری مل کے نعرہ حیدری نعرہ صلوات ما شاء اللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير
الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه علم الأولين والآخرين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين وجه وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلام المجيد بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صلى خالق نے اپنے کلام دے اندر ارشاد فرمایا بندہ میں رب دے تیرے ہوتے ڈھیر احسان ہے وڈا احسان ہے جو میں تے کو محمد مصطفیٰ دا امتی بنائے. لقد من اللہ علی المومنین فرمایا اے ویدہ احسان نبی دے کلمہ گو مسلمانت ہے جو میں بنائے اون نبی دا امتی جیندے امتی بنن واسطے سابقہ انبیاء سکھتے گئے. پیغمبر خدا دا امتی ہونا کوئی عام منصب نہیں، اے منصب بڑا عظیم ہے. جی میں نبی عظیم ہے اوہ نبی دی امت دی عظمت ہے. توجہ ہے میرے پاس ربیع الاول دا مہینہ ہے تے میرا دل آدھے چند جملے اون ذات دی عظمت دے سناوا جن دی وجہ تو اللہ کائنات کو خلق فرمایا لولا کا لما خلقت الافلاق. اے میرا پیغمبر یہ تے کو پیدا کرنا مقصود نہ ہوندا تے میں کائنات دی کوئی شے نہ بناواں. علی امیر المومنین فرمائیں اللہ کائنات دی ابتدا نبی دے نور نال فرمائیے. اول ما خلق اللہ نور نبی کوئی چیز نہ آئی اللہ سب تو پہلے اپنے نبی دے نور کو خلق فرمایا. جلے نور نبی خلق ہویا آواز قدرت ہے میرے پیغمبر یہ تے کو نہ بناونا ہوندا نہ زمین بناوا نہ آسمان بناوا. جلے رب یہ گل نبی نال کیتی خرا ذالک النور ساجدا بین یدی اللہ بتے دیتے میرے نبی دے نور نے کیتے سجدہ. توجہ ہے میری پاس وہ سجدہ کوئی 2 منٹ نہ آئی اتنا طولانی سجدہ ہے جو پیغمبر دے نور کو سجدے دے دوران پسینہ آیا اللہ ان پسینے دے وچوں نبی پیدا فرمائے. کتنی عظمت مالک و قطرہ جن دے وچوں آدم جیسا صفی بنیا جن دے وچوں نوح جیسا نجی بنیا جن دے وچوں موسیٰ جیسا کلیم بنیا جن دے وچوں ابراہیم جیسا خلیل بنیا جن دے وچوں اسماعیل جیسا ذبیح بنیا جن دے وچوں یعقوب جیسا صابر بنیا جن دے وچوں یوسف جیسا حسین بنیا. توجہ ہے میرے پاس مالک
ای نبی کو بھیجا کیوں ہی آواز قدرت دے وما ارسلناک الا رحمت للعالمین میں ہم رحیم میں کائنات واسطے ہی رحمت بنا کے بھیجیے مالک کہتے کہتے واسطے رحمت ہے فرمایا صرف زمین والے واسطے نہیں صرف آسمان والے واسطے نہیں صرف انسان واسطے نہیں وما ارسلناک الا رحمت للعالمین اللہ دے میں رب العالمین تے میرا نبی رحمت للعالمین ہے رحمت کی ہوئی توجہ ہے میرے پاس میں دسنا چاہتا جو اللہ دے نبی کائنات واسطے رحمت کی ہوئے نبی دی زندگی دے ہندو حصے ایک گزرے مکے ایک گزرے مدینے زیادہ گزرے مکے تھوڑا گزرے مدینے مکے گزرے 53 سال مدینے گزارے 10 سال ایویں جا کوئی نہ پاتی مکہ علی زندگی دے دو حصے ایک 40 سال دے بیہ حصہ 13 سال 40 سال علی زندگی پاک پیغمبر نے اپنے کردار دی تبلیغ کی دیئے لوگوں کو اپنا کردار ان منوائے جو اگر عرب کوئی پوچھے ہا بھئی دھرتی تے امین کون ہے سارے یاد ہیں عبداللہ دلال محمد ہے اگر کوئی پوچھے ہا صادق کون لوگ آدھے ہیں آمن دلال محمد صادق ہے جلے لوگ نبی کو صادق اور امین من چکے اور پیغمبر فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحو بتاں کو جھکانے چ نجات نہیں اون ذات کو جھکو جڑا نظر آندہ نہیں توجہ ہے میری پاس ہے لوگ ہو گئے مخالف پاک پیغمبر نے تبلیغ جاری رکھی حتیٰ کہ لوگوں نے پاک پیغمبر نال بائیکاٹ کیتا جلے نبی 13 سال مکہ چ تبلیغ کیتی تے زندگی ہو گئی 53 سال ہن آواز قدرت ہے میرا پیغمبر مکہ چھوڑ ترون مدینے کیوں مالک فرمایا اے سنگ دلن مدینے والے نرم دل اے ظالم مدینے والے مہمان نواز پیغمبر ہجرت کرن دے ویلے کیا کیتا اپنے بھرا علی کو سڈیا انام علی انالا فراشے بھرا کو اپنے بستر تے سمایا پوچھ دن یا علی یا رسول اللہ وجہ کیا ہے جو میں کو سمجھ دا حکم کیوں پہ دیں دے ہو فرمایا یا علی میں کو ہجرت دا حکم تے مولا میں کو کیوں سمجھ دے ہو فرمایا آج ہے خطرے دا بستر یہ تو سسم ہوئے سو تے میری جان بچو توجہ ہے نا میری پاس علی نبی دے بستر تے سمگے نبی ٹر دیوار دسائے جی میرا بستر خالی ہوئے تا جی میں علی کو سجدے ایویں میرا ممبر خالی ہوئے تائیں علی کو سجدے دمی دے ویلے ساری رات کافر انتظار کر کر دمی جلے آئین کپڑا ہٹایا اگو نظر علی آئے پوچھ دن محمد کنگے علی امیر المومنین فرمائن آجال تمونی علیہ رقیبہ میرے کو جو پوچھ دے ہو تو سن نبی کو میرے حوالے کر گئے ہوئے توجہ ہے نا میری پاس پیغمبر آ گئے مدینے تو باہر نبی دے آمن تو پہلے این شہر کو آدھے ہیں یسرب جلے یسرب دے وسدیاں کو پتہ لگے جو جہندہ کلمہ آسان دے پڑھ دے ہیں وہ تو سارے شہر پہ آگے اے وقت لوگ جتنے بھی ہیں کلمہ گو نبی دے گرہ چو نکلن گرہ تو بہر آ کھڑن تے ہر بندہ ود کے پیغمبر دی ناکہ دی مہار نپن دی کوشش کریں دے جو میں بنا نبی دا میزبان تے نبی بنے مہمان ہاں دے رحمت تے یہ رحمت نہیں ہے تا رحمت للعالمین ہے توجہ ہے نا میری پاس جلے سارے لوگاں دے ود دے ہوئے حق پیغمبر نے ڈٹھے فرمایا داؤ حاضر ناکہ تمہاری مہربانی تو سمیلی ناکہ دی مہار نہ نپو وہ سارے لوگ لے کے ادن یا رسول اللہ تمہاری ناکہ پہلے مدینے آئی نہیں توجہ ہے میرے پاس تمہارا گھر مکہ اثر آنے ہیں یسرب تے مدینے دے اسا مہار اس وجہ کو نپینے ہیں جو تساؤ مہمان اسا بڑسو تمہارے میزبان اپنی گھر کے نویسو مہمان ہوں دے رحمت تے تساؤ عالمین واسطے رحمت پاک پیغمبر فرمایا گھبراؤ نہیں اے میری سواری اپنی مرضی نال نہیں ودی ٹر دی انہا مامورتن اے اللہ دے حکم نال ودی ٹر دی ہے یا رسول اللہ دل دے جو تو کو اپنے گھر مہمان ٹکاؤں فرمایا گھبراؤ نہیں اللہ باب من بارکہ
فانا عنده میری سواری جائیں در تے باسی میں ہوں گھر دا مہمان ہو سن ان سارے بندے ہاتھ دعا دے بلند کر کے دل مالک جی میں نبی دا کلمہ نصیب کی تئی میں نبی دی میزبانی دا شرف عطا فرما جلے سارے دعائیں ودے مانگ دے آنا روایت دی مجمع دے بچ غریب ودائی اے دا غریب جو لم یکن فی المدینہ افقر منو ایدے کل ود کے غریب مدینے دا کوئی نہ ہو یہی دعا مانگ دے مالک محمد مصطفیٰ دا میزبان بنا جلے سارے دعائیں مگر لگے روایت تسیرو فی بلد المدینہ نبی دی سواری مدینہ دے گلیاں دے گوڑ مڑ دی چوک دے بازار گزر دی اون در دے آ بیٹھئے جیڑا در ابو ایوب انصاری دا آئی روایت دیئے دعا منگن اللہ ابو ایوب انصاری ہے جلے ایدے در تے نبی دی ناکا بیٹھئے نا ودی اپنی ماں دے نا حقل ماریے یا اماں افتح الباب اما دروازہ کھول کائنات دی کل رحمت نبی ساڑا مہمان ہے پتر مادنا سڑے قامت وفتحت الباب وکانت امیاں روایت یہ ضعیف آئی اکھاں دی بینائی مک گئی ہائی نابینا جلے پتر حقل ماریے نا جو امن دروازہ کھول کائنات دی کل رحمت نبی ساڑا مہمان ہے اے ود دیوار دا سہارا گندی جلے در کھولے نبی سواری تو اترے توجہ ہے نا میری پاس پیغمبر سواری تو اترے تے نبی دے قدم جلے ابو ایوب انصاری دی حویلی چاہیں تے ایندی نابینا ماں نے نبی دے قدم دی آہٹ سنیے وقت رب نالک گل کی تیس واہ حضرتا لیتکان لی این ابصرو بہا الہ وجہ سیدی رسول اللہ کاش میری اکھاں جو کوئی نہیں میری اکھاں ہوئے نا میں کائنات دی کلی رحمت نبی دا چہرہ دیکھا جل ایرونی ہے نبی آئے روندیاں کو رہا منا توجہ ہے نا میرے پاس کر نبی آئے لکھاں دا سہارا بن کے جل ایرونی ہے تے پیغمبر روندہ ڈٹھ ہے روایت دے وضع یدہو ومسا یدہو علا وجہ ام ابی ایوب انصاری پاک پیغمبر نے اپنا برکت علا ہاتھ این ضعیفہ دیاں اکھاں تے پھیر آئے ہاتھ پھیرن دی دیر آئی اکھاں دی بینائی واپس آ گئی وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نبی کو بھیجا کیوں ہے عالمین واسطے رحمت بنا کے سورہ جمعہ آواز قدرت اندے هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ فرمایا میں نبی کو ہی وجہ تو بھیجے جو میرا قرآن پڑھ کے لوگوں کو سنا لے یتلو علیہم آیاتہ ویزکیہم انہ دے کردار ٹھیک نہیں نبی ہے عظیم کردار دا مالک انہ کو با کردار بناوے انہ دا مال بھی پاک ہو سی انہ دا تزکیہ نفس ہو سی جنت ہوندے واسطے ہے جڑا حلال کھا توجہ ہے نا میری پاس ہے کھاوے حلال پاوے حلال لوگوں کو بھی حلال کھواوے این تزکیہ نفس واسطے اللہ نے اپنے نبی کو بھیجے تے وقت قرآن فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لوگوں تمہارے واسطے بہترین نمونہ میرے نبی دی زندگی ہے تمہارے واسطے بہترین نمونہ کبیر میں کبرین میرے نبی دی زندگی ہے جلد علی دے دروازے تے یا علی تسا ہو شاگرد تے نبی ہے استاد تسا ہو پلن والے نبی ہے تو پالن والا نبی ہے تمہاری تربیت کرنا والا تسا جی میں نبی دے ممبر دے وارث ہو ای میں نبی دی شریعت دے وارث ہو جی میں نبی دی شریعت جان دے ہو ای میں نبی دا مزاج بھی جان دے ہو ساکو دسو جو نبی کو پسند کیا ہے توجہ ہے میرے پاس مولا فرمائیں وَاسْتَنُّوا بِسُنَّةِ نَبِيِّكُمْ فَإِنَّهَا أَحْدَ السُّنَنِ اگر سیرت گورنی ہے تو محمد مصطفیٰ دی دے وَاسْتَنُّوا بِسُنَّةِ نَبِيِّكُمْ فَإِنَّهَا أَحْدَ السُّنَنِ فرمایا ایو جائیں سیرت کہیں نبی دی نہیں جیو جائیں سیرت محمد مصطفیٰ دی ہے پیغمبر غریب نہ ہم توجہ ہے نا میری پاس غریب نہ ہم ہیں امیر لیکن زندگی سادگی نال گزاری ہے سادگی اور ہے غربت اور ہے اللہ دے نبی غریب نہ ہے
ہائی امیر لیکن زندگی سادہ گزاری مولا کیویں گزاری نہج البلاغہ فرمانے یاکلو علی الارض پاک پیغمبر مسکینہ دے کٹھے بہ کے زمین تے روٹی کھان دے غریباں دے نال بہ کے زمین تے بہ ونجے نا تے غریباں دے نال بہ کے روٹی کھانے ہیں جنہیں علماء نے پاک پیغمبر دی سیرت لکھی ہے اون دے وچ چند جملے سناونا چاہنا جو حسنین دے نانے نے زندگی گزاری طبیعت نہ گھبران دیا دنیا پہ فرمایا زندگی حضرت دیئے دی سنی جو یشیع الجنائز اگر کوئی دنیا تو ڈر ونجے ہاں تے نبی اون دے جنازے دے نال ڈر بوندے ہاں یعود المرضى فی اقصى المدینہ اگر کوئی بیمار تھی ویا تے پیغمبر اون دی عادت واسطے ڈر ویندے ہاں لا یاتی احد مسکینا او غریبا حرا او عبدا الا قام معه فی حاجته اگر کوئی غریب مسکین غلام نادار نبی کو لاویا تے آکھیا یا رسول اللہ میڈا فلاں بندے نال کام میں پیغمبر نال اسے دے ٹر پوندے ہاں لا یجلس الیہ احد وهو یصلی اگر پیغمبر نماز بیٹھے پڑھتے ہوئے نا جے کوئی پاک پیغمبر دے نال آویا خفف صلاتہ پیغمبر جلدی نال نماز مکا کے اون دے کول پوچھ دیاں اللہ کا حاجہ کہیں چیز دی ضرورت نہیں توجہ ہے نا میرے پاس پاک پیغمبر نماز پڑھ دے پائے ہوئے نا تے کوئی آب آویا حضرت جلدی نال نماز مکا کے اون دے کول پوچھ دے ہیں میرے کول جو ٹر رہے کاش دی ضرورت نہیں ہوئی لا یجلس صوبین نبیان دا سلطان کائنات دی کل رحمت پاک پیغمبر کدیں دو جوڑے سوا کے نہ رکھے اذا کان لابس جدیدا آتا خولو کا سیابی مسکینا پیغمبر جنہ نما لباس پاوینا پرانا کہیں غریب کو چاہ دیں دے توجہ ہے نا میرے پاس نما لباس پاوینا تے پرانا کہیں غریب کو یوسر داخلہ بالوساودت اللتی تحتہ اگر پیغمبر کول کوئی آوے ہاں تے نبی دے نال سیرانہ پیا ہوئے آپران سیرانہ چاہ کے تے مہمان کو چلے دے یواکل الفقراء ویجالس المساکین ویواکلہم بیدہی نبی غریبہ نال بانا پسند کریں دے مسکینہ دی روٹی پکائیں دے اگر کوئی نادار ہوئے تے غریب ہوئے تے محتاج ہوئے جے دے ہاتھ نال نہ ہوئے نا آمنہ دلال اپنے ہاتھ نال لقمہ بان کے غریب کو کھوائیں دے غریب دا لقمہ چھکنا نبی دی سیرت نہیں نراز نہیں میں دیں دے کہیں غریب دا لقمہ چھکنا پیغمبر دی سیرت نہیں غریب کو لقمہ کھماونا ہے آمنہ دے ڈال دی سیرت ہے علی امیر المومنین فرمائنن یا رسول اللہ لوگ اپنے قوم قبیلے نسب تے ناز کریں اسرتہ خیر الاسر و عطرتہ خیر العطر و شجرتہ خیر الشجر یا رسول اللہ کائنات تین جیاں خاندان کہیں دا کوئی لوگ اپنے خاندان تے ناز کریں تین جیاں خاندان کہیں دا کوئی کون نبی ہے محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لوئی بن غالب بن فہر بن نالک بن فہر یہ آئے تو سنی میں سنتے بیٹھے ہو گے جی میں شبینہ سنی جائے یہ آئے اللہ یا رسول اللہ یا رسول اللہ اطرتہو خیر العطر یا رسول اللہ لوگ اپنی اولادت ناز کریں اللہ جیو جی تے کو اولاد رہتی ہے کہیں کو عطا نہیں ہوئی کون جن دی حسنین جائیں پتر ہوئے جن دی بطول جائیں دھی ہوئے جن دی علی جیاں بھیرا ہوئے اور جو ہے نا میرے پاس ہے جن دی جبریل جیاں نوکر ہوئے جن دی براق جائیں سواری ہوئے سدرت المنتہا جن دی مقام ہوئے میراج جن دی منزل وما ینتق عن الہوا دا مصداق ہوئے ہے امیر نبی لیکن زندگی گزاری سادگی نال تے دعا مانگنے اللہم آئینی مسکینہ وعمتنی مسکینہ وحشرنی فی زمرت المساکین میں اللہ زندگی میں نہیں میں ہوئے جی میں غریب گزرے ہیں جنہ میں نہیں
دی قیامت اٹھا میرے نال غریباں دے محل ہو نبی دی زندگی گزریے غریباں دی مدد کریں تو بھی کوشش کر اگر تیری علاقے تیری بستی تیرے چک کوئی غریب ہوئے تو ان دی مدد ضرور کریں اور خاص کر اگر اولاد رسول غریب ہے اس دی مدد کر پاک پیغمبر فرمائیں اربعۃ انا لہم شفیع یوم القیامہ میں دی قیامت دے 4 قسم دے بندیاں دی صد کے شفاعت کرے کتنے لوگ دی 4 قسم دے بندیاں دی پیغمبر فرمائیں میں صد کے شفاعت کرے اور قیامت دی کوئی عام دین نہیں کیف تتقون ان کفرتم یوما یجعل الولدان شیبا اللہ دے وہ اتنا سخت دی ہے جائیں دین حساب دے دے جوان بٹھڑے تھی رہے او سخت نہیں ہونے تے نبی فرمائیں 4 بندیاں دی میں صد کے شفاعت کرے سا اگر جناب دا پروگرام ہوئے تو میں دسنا بھی وہ 4 سعادت مند کا ہونے ہر کہیں کو بھامیں امیر ہوئے تے بھامیں غریب ہوئے اولاد بڑی پیاری ہوئی ہے پاک پیغمبر کو بھی اولاد پیاری ہے جائے کو سعادات آہدن نبی فرمائے دے اگر کوئی غریب سید ہے القاضی لہم حوائجہم جڑا غریب سید دی دنیا چ مدد کر چھوڑے میں قیامت دیوں دی شفاعت کرے جڑا دنیا چ کہیں غریب سید دی مدد کرے اللہ دے نبی فرمائے دے میں نہیں قیامت دی شفاعت کرے روایت آتی ہے کانا بے بلخ رجل من الالویین بلخ شہر ہے جیدے وچ الوی سید رہندا ہے بندہ و غریب ہے دنیا تو ٹر گیا جدہ شادی کی پتر نہ ہوئے دھیاں دل دنیا تو سید ٹر گئے اور تو سے دی گھر والی سوچے بھئی ہر پاس ہوئے دشمن سعادات میں تو ہجرت کروانا حاجرت الہ سمرکند واتم بلخ کولوں سمرکند آلے پاس ہجرت کی سردیاں دا موسم آئی جلے نیند ہلے ان دے نال ہن بچیاں سلوات چپڑ محمد و آلِ محمد آواز آپ کی بلدی سید سلامتی واسطے اچھی صلوات کو اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ اللہ حاجرت الہ سمرقند بلخ کولوں سمرقند دو ہجرت کی تھی نال ہن بچیاں موسم سردی دا جلے سورج ڈھلے انہیں بچیاں کو بھوک لگی نال نہ پترئی تے نہ ہی بھیرا ہری مسافر سید زادی وہ سوچا میں بچیاں کو بھوک لگی میرے کو ہے کوئی شے کوئی نہ تو راہ ٹردی ایک ڈٹھی راہ دے نال مسجد نظر آئی او سید زادی اپنی بچیاں مسجد وچ باہیں آپ راہ گن کے ٹر پئیے جو میں کہیں وسطے گھر چ کچھ امداد اے مستور ٹردی ویندی جائی وڈا سارا دیرا ڈٹھے پوچھ دیئے کہیں راہ گیر تو ایک ایندا گھر ہے انہیں آگا بی بی رجل مسلم اے مسلمان دا گھر ہے کریں دا کیا ہے زامن البلد اے اپنے علاقے دا سردار ہے چیئرمین ہے توجہ ہے نا میرے پاس دلے سونے سنا جو مسلمان ہے تے کھاندہ پیندہ گھر ہے اے وہ سیدزادی ہوں دے دیرے تے لگی گئی اگنے کے دیا نمرتن علویہ میں سید زیادی ہوں میں ہم مسافر میرے نال ہیں یتیم دھیاں میرا کوئی آسرہ کوئی میری مدد کر او دیکھ کے آلے بی بی تو جو آدھی میں سید زیادی ہوں اقیم البینات انک علویہ تیرے سید ہون دا کوئی گواہ ہے تو جو آدھی میں سید زادی ہاں کوئی اپنا شجرہ نصب دکھا تیرے سید ہون دا کوئی گواہ ہے اے مستور لازت کھڑی رہی ہے جلیں جٹھے نا جو اے میری مدد نہیں کریں وقت اے چپ کر کے ہوں دیرے تو ٹور پئی ہے ان سوچے واپس وینیاں تے ہاتھ خالی ہیں بچیاں کو بھوک لگی ہوئی ہے اے وقت راہ گن کے جلے ڈوری ایک بیا دیرا نظر آئے کہیں راہ ویندے کن کچھ دیئے گھر کہیں دے او دے کیا دن بی بی راجل المجوسی
اے مجوسی دا گھر ہے دعا منگا انشاءاللہ کہیں شریف کو سوال نہ کرنا ہوئے مجبور ہے ہاتھ جیب چہائی کو جنا اے ان دیرے تے لگی گئی پہلے وہ مجوسی کو آکھس میں ہاں مسلمانہ دے نبی دی اولاد میں پچھلے دیرے تے گئیاں تے ہوں میں کو ولائے خالی میری مجبوری ہے جو میرے نال یتیم دھیاں جنہی غربت سڑائیے نا روایت دے صاحب خادم لہو او مجوسی اپنے نوکر کو سٹے بھئی جلدی کر میرے نیڑے او نوکر نزدیک آئے حکم ادھے میرے گھر دا دروازہ کھڑکا تے میری گھر آلی کو سٹا او مجوسی دا نوکر حویلی دے دروازے تے گئے اون تک کل باپ کی دا مجوسی دی گھر آلی دروازے تے آئیے اے نوکر کو دے کے آدھے تے کو تے دا خامن دیرے تے سڑے دے او لگی آئیے چی حکم میں کوئی تے کیوں سڑائی او مجوسی دے کے آدھے پردہ دار مستور ڈٹھی آئی آدھیے میں ڈٹھی ہے او مجوسی دے کے آدھے جو اے مستور آدھیا نمرت علویہ میں ہاں مسلمانہ دے نبی دی اولاد تے میریاں یتیم دھیاں بیٹھن فلان مسجد اذهبی معاہا الى المسجد الفلانی تو انہیں نال لگی ون احملی بناتے ہا الى دارے انہیں بچیاں کو نال لاتے گھر گھر او مجوسی دی عورت ای مسافر نال ڈر پئی ای سید زادی بچیاں کو نال لایا جلے مجوسی دے گھر گئی ہے افردا لنا دارن فی دارے ہی اے سید زادی روایت کریں دی جو اے حیالے لوگ ہیں جو انہاں سارے واسطے اپنے گھر دا ایک پورشن خالی کرائے ایک کمرہ خالی کرا کے جہاں تبیتی بتان بہترین کھانا کے نہیں جلدی نال نمے لباس تیار کرا کے تے انہاں بچیاں کو پوائن جڑیاں یتیم جلے انہاں نے کھانا کھا کے تے انہاں نمے لباس انہاں کو پوائن بات اے حقیقت ہے سید بے شک غریب ہونے لیکن سید غریب ہونے بے دین کدا نہیں ہونے سیدان دے دل وچ ہمیشہ دین دا درد ہونے ہر بندہ آدھے جو سارے پیو ڈاڑے دی وراثت قائم رہے امیجہ کوئی نہ پیو دے دو کلے انت پوترہ دے میں دو نال بیر اللہ چھوڑا سادات دی جد دی وراثت دا نام دین ہے جی میں تے کو تے میں کو وراثت پسند ہے میں سادات کوئی دین پسند ہے بے شک غریب ہاں لیکن دین دا ہر حکم و سید زادیاں جان دی ہاں جلے نہ کھانا کھوائے تے نمے لباس پوائنے تے ڈھیر سارے مجوسی عورتاں انہاں دے کول آ بیٹھے وقت انہاں سید زادیاں نانے دے دین دی حقیقت دسائی ایو جے رنگ نال اسلام دسائے نے جو مجوسی عورتاں فوراً اسلام قبول کی تے ایو جے ویلے جلے مجوسی گھر چاہے تے ان گھر دے بدلے ہوئے حالات ڈٹھن بیوی کو دیکھے تے خیر تہے سارے مذہب پردہ کوئی نہیں تے تو آدھے سران دے چادر ہے اے اسلام دے رنگ کی توجہ ہے میری پاس او دیکھے علیو جڑیاں مہمان سارے کو لائن نا انہاں سا کو دسائیے اسلام دی حقیقت اور سا کو پتہ لگ گئی کہ اسلام سچ ہے اور حق ہے اساں پڑھے محمد مصطفیٰ دا کلمہ او مجوسی اپنی عورت کو دے جلدی کر میں کوئی کلمہ پڑھا مجوسی ہو گئے مسلمان رات تھائیے مجوسی کھانا کھا دے سکتے عالم خواب چیز خواب ڈٹھے توجہ ہے نا میری بات تے جائیں مسلمان سید زادی کو خالی والا آیا تے آکیا ساکیم البینت عنک علویہ بی بی تو جو آدھی میں سید زادیاں کوئی شجر نصب پیش کر او مسلمانی خواب ڈٹھے کیڑا خواب کان القیامت قد قامت قیامت دویل ہے نفسی نفسی دا عالم ہے سورج لیزے برابر ہے ہر بندہ اپنی نجات جو متفکر ہے اے مسلمان پہلے دا جو نہیں ہے قیامت دا وقت ڈٹھس جو نام ہے اعمال اچ میڈیاں نیکیاں تھوڑیاں ای سوچے اتنے تئی جنت نہ مل سی جتنے تئی نبی شفاعت نہ کرے توجہ نہ میری پاس اے ہون ٹور پہ جو میں ونیا محمد مصطفیٰ کو منت کرا جو یا رسول اللہ میری شفاعت کرو اے ٹرتا ویلے میدان معاشر اے ڈٹھا ایک بہت بڑا محل نظر ہے جڑا زمرد دا بنا ہویا ہے بہت بڑا دروازہ دروازے تے ہن دربان اے
لک کے پوچھ دے جو اے محل کہیں دے انہاں دربانہ جہندہ نا دسے او نا ہیوئی مجوسی دا اے حیران ہوئے مجوسی تے جنت کی ہوئے مجوسی واسطے جنت نہیں تے اے جنت دا محل تے ہی مجوسی دا آدھے چلو پہلے پیغمبر خدا کو ملا اپنی شفاعت کرامت وال پتہ کرے ساں بے مجوسی تے جنت اچ محل توجہ ہے نا میری پاس اے گلیندہ اٹھا گئے کانا تحت لواء الحمد جتھاں لواء الحمد چھاں تلے حسنین دا نانا بیٹھا یا رسول اللہ انا رجل مسلم میں مسلمان اہدی قیامت دا اعمال میرے تھوڑے مہربانی کرو میری شفاعت کرو جلے گل مکئیے تعرض عنہ رسول اللہ پیغمبر اپنا رخ انور گئے پاسے چکی اے حیران ہو گئے جو نبی میں کو متھے نہیں لیندہ وقت منہ پاسے واللہ جنتے حضرت در رخ وقت گل کی تھی وقت پیغمبر نے اپنا رخ بے پاسے چکی تھے اے وقت سامنے واللہ کی منت کریں دے یا رسول اللہ انا رجل مسلم میں کلمہ گواں زندگی گزاریے تو اڑے دین تے نیکیاں ہیں میریاں تھوڑیاں تے مہربانی کرو میری شفاعت کرو جلی ولا کے نہ جو میں مسلمان تے میری شفاعت کرو پاک پیغمبر دیکھ کے فرمائن اقیم البینۃ انک مسلم تو جو آدھے میں مسلمان تے مسلمان ہوں دا کوئی گواہ ہے جلے پیغمبر دے چہرے تے ہی سرخی ڈٹھیے غصے دے آثار ڈٹھن ان دی نیندر اکھڑ گئی یلتم وجب کی نیندر اکھڑیے منہ تے پٹن لگ گئے اچھا رونے ہے میں کرنا کیا ہاتے کیتا کیا ہے توجہ ہے میری پاس ہے جو نبی خواب فرمایا نا یہ نہیں آکھنا جو میں ہاں مسلمان تے پیغمبر فرمایا اگر تو مسلمان ہے تے اپنے مسلمان ہون دا گواہ پیش کر تے دیکھیا دے یا رسول اللہ اے میدان محشر کوئی کہیں نہ نہیں نفسی دا عالم ہے ماں سدے دیے پتر کھڑدا نہیں بھیرا نہ گزر ویندے اتھا میرے مسلمان ہون دی گواہی کون دے وے جے لیاں کہ نا جو میرے مسلمان ہون دی گواہی کون دے وے یقین کرو جو میں مسلمان ہوں پیغمبر فرمایا نسیتا ما قلتا للمرأت العلویہ بول گئے کل دوپہر دے ویلے میری اولاد جو تیرے کول منگن آئی ہے تائیں کے آکھے تائیں منگے ہیں انہوں دے کولو گواہ اپنے مسلمان ہون دا گواہ پیش کر یلتم و یب کی رنہ منہ تے پٹائے رات مگیے بسا غلمانہ ای نوکر کو سدے جو جلدی کرو کل میری کول غلطی ہوئی ہے میرے دیرے دے ہوتے ہی پردہ دار مستور آئی ہے تے میں کو خالی والا آیا ہے جلدی کرو تلاش کرو جو کئی گھر مہمان ہونی کو عالم خواب جو جڑا خواب ڈٹھا سو یاد ہے جو مجوسی دا گھر ڈٹھا س جنت اے جلدی نال اٹھے 700 درہم چینے توجہ ہے نا میری پاس اون مجوسی دے دیرے تے گئے کل ساڑھے نبی دی اولاد تیرے کو لائی ہے تے تائیں کی تے انہاں دی خدمت تے انہاں کو ٹکائی مہمان اے خرچہ گھن تے انہاں کو ساڑھے گھر بھیج کہ تو ہیں مجوسی تے میں ہاں مسلمان تائی کو اولاد رسول دی خدمت دا حق حاصل نہیں توجہ ہے نا میری پاس لہذا یہ خرچہ گھن تے ساڑھے گھر بھیج جلی ولا کے نا جو تو ہیں مجوسی تے میں ہاں مسلمان او مجوسی دیکھ کے آدھے میں کو بلا مجوسی نسل دے مجوسی ہاں میں کال دین لہن تو پہلے ہونتے میں مجوسی نہیں المنام اللذی رائیتو او مجوسی دیکھ کے دے تو ہی خلوص نال نہیں آیا کھڑا جیڑا خواب تین ڈٹھا میں بھی ہے توجہ ہے نا میرے پاس تو خلوص نال نہیں آیا جیڑا خواب تین ڈٹھا او میں ڈٹھا مجوسی آدھے میں کھانا کھا کے ستا تے میں کو عالم خواب وچ حسنین دے نانے زیارت کرائی جو تو ہمیں مجوسی تے جنت حرام تائیں میری غریب اولاد دی مدد کی دیئے جن دی وجہ تو اللہ تے کو کلمے دی توفیق دیتی ہے تائیں کلمہ پڑھے تے ہمیں میری غریب اولاد دا مددگار میں تیری شفاعت کی دیئے مالک ایکو جنت اچ محال عطا فرما توجہ ہے نا میری پاس پیغمبر فرمائن اربعتن انا لہم شفیع یوم القیامہ 4 بندے دی میں دی قیامت شفاعت کرے سا
القاضی لہم حوائجہم، پہلا وہ بندہ جیڑا میری غریب اولاد دی مدد کرے، جیڑا سادات دا مددگار ہوئے۔ پیغمبر فرمائن بھی قیامت میں دی مدد کرے سا، تے کائنات جی کوئی جیاں بندہ نہیں جن دے رزقی چ اللہ سیدان دا حق نہ رکھا ہو۔ توجہ ہے میری پاس، جے کو خمسہ دے ہو، اول نماز، تے دوجا روزہ، تے تریجی حج، تے چوتھی زکاة، تے پنجواں اگر من بھی مومن کو آگے نا بھئی خمس کٹ جا، ایک کو جملہ پکائے صحیح میں تا غریب آ تے میرے کول بچت ہے کوئی نہ جو میں خمس کٹھا، ہمیں جا کوئی نہ نہیں، کوئی ایو جیاں بندہ نہیں جن دے کول بچت دا پیسہ نہ ہو، کوئی ایو جیاں گھر کوئی نہیں جن گھر درخت نہ ہو۔ توجہ ہے میرے پاس، اے 20 سال بعد والا بندے درخت کٹھا کے تے نواں چلائیں اے جیڑا 20 سال درخت تے دے گھر کھڑا رہی وہ بچت آ دے جی 20,000 دا ویچی، توجہ ہے نا میرے پاس، کہ جے 20,000 دا ویچی تا پورا 20 تیڑا نہیں، این دے پنجواں حصہ سادات دئی، جے سادات دا حق دے سے تا نبی شفاعت کرے سی۔ اگر کوئی بندہ آگے سے میرے گھر درخت کوئی نہیں، وقت کوئی یو جیاں در دسا جائیں در تے لوت دیوان اللہ جانور نہ ہوئے، جے کو تُسے تے سترو کڑا دے، توجہ ہے نا میری پاس، 2 سال بعد گائیں تا بچہ چویچے مان جائی تے کٹا دویچے، اگر وہ وچ کے 80,000 دا یا وک کے 40,000 دا، اے سارا تا 40 تے لگی دے، ایک 5 تے تقسیم کر، 4 حصے تے دیں، 5واں حصہ خمس دئی، ان دے 2 حصے کر، ایک کو سہم امام آدن، ایک کو سہم سادات آدن، جیڑا سیدان دا حق کے وہ سیدان دے گھر پہنچا، دکھے ہو سنی تے دے گھر واسطے دعا کر تے جیڑا بیا حصہ جے کو سہم امام آدن، او کہیں ایو جائیں عالم دین دے حق تے رکھ چھو، جیڑا شریعت دے احکام جاندہ ہوئے، توجہ ہے نا میرے پاس، آساں بتا دیں میں جی زکاة کٹی کھڑے ہیں نا، ایک اساں اٹھائیں لاؤں جی تا سادہ دل آ گیا، اللہ دے نہیں اپنے دل دے مطابق نلا، میری شریعت دے مطابق اللہ، تے جیڑا خمس کٹی کھڑے ہیں بندے دا دل آدھے بھی فلانا سجنے تے اوپو چلے ہوں نہیں، سجنہ کو پیسے اپنی جے پیچھو دے، تے جیڑا واجب ہے جی میں نماز ہی چی احتیاط ضروری ہے، میں زکاة ہی چی ضروری ہے، تے میں خمس ہی چی ضروری ہے، جنت سوکھی نہیں ملتی، حفت بالمکارم، علی امیر المومنین فرمائیں جنت تک پہنچن واسطے ڈھیر سارے کام کرنے پوندے، نماز پڑھنی پوندی ہے، روزہ رکھنا پوندے، غیر محرم تے نگاہ پوے تے آنکھ بند کرنی پوندی ہے، غیبت تھی نہیں پئی ہوئے مومن دی ناراض نہیں پہ تھی ایک کم زندگی یوں میں گزار جی میں محمد مصطفیٰ گزاری، زندگی یوں میں گزار جی میں علی مرتضیٰ گزاری، زندگی یوں میں گزار جی میں علی دے یہرہ پترہ گزاری، بھئی جڑا علی ولی اللہ پڑھ دینا او کڑھیں آوارہ نہیں ہونا، توجہ ہے نا میرے پاس ایک کلمہ آلے علی ولی اللہ دی تاثیر ہے، جیڑا پڑھ سی آوارہ ہو سی شریف بنوے سی، بخیل ہو سی سخی بنوے سی، بے نماز ہو سی نماز نراز تنی بیٹھے، بس این کلمے دی لج رکھ، ایک کلمہ بڑا اوکھا بچے، کٹھ نبی دے پتر، رلیانی زہرہ دیا دیا، بیڑی ہر کہیں کو پیاری ہوندے حسین کو کوئی نہ حسین دی بھین انجا لڑن دے دا دی رہی، اجرکم اللہ، نبی تے ہزیان دا جوڑ نہیں، علی تے بزدلی دا جوڑ نہیں، عباس تے بے وفائی دا جوڑ نہیں، زہرہ تے بھلن دا جوڑ نہیں، عالیہ تے بازار دا جوڑ نہیں، حسین کو اتنی اکبر دی جوانی پیاری نہیں جتنا بھین دا برکہ پیارا حس، کوئی تاریخ نہیں آدھی جو اکبر دے لہندے حسین حق الماری ہوئے جو میں اکبر بچاؤ، تاریخ نہیں رسین دی جو غازی دے ٹر دیاں حسین آکھے ہوئے جو میں غازی بچاؤ، کوئی ایڈا پیارا حس بھین دا برکہ جل ایو ویلہ تھے تے حسین دی آس مک گئی ہے تے فوج ختم ہو گئی ہے تے غریب دے پتر کس گئے ہیں تے پھرا من دریا تے سم گیا ہاں وط نظر یمیناً و شمالا سجے دے دہا تے کھبے دے دہا ایو کو جادہ حل من نابن یذبوان حرم رسول اللہ، میں کلہ نہیں آیا میرے نال زینب جائی بے، میں کلہ نہیں آیا میرے نال عالیہ جائی پردہ دار حل
کے بچاوے تاریخ آدھی کئی دفعہ حسین کوشش کی دیئے جو میری بھیڑ دا برکہ بچ ونجے پہلا علاج لے آخری ویلے بھیڑ دے خیمے آئے دیکھے آدھے علیکن منی سلام آلی احمد اچھے کری سلام ایویں آئین جیویں جیک دو پانی آنے آدھی من تو فوضنا حسین تو تروے نہیں اسا کے نوانجنے اجرکم اللہ الہ من تفوضنا تو تروے نہیں اسا کے نوانجنے غریب اے نیادہ مدینے لگیاں ونجائے اے نیادہ نجف نیڑے لجف لگیاں ونجائے یہ کو جاد اللہ دے حوالے جیویں گزری ہوئے گزار چھوڑ اجرکم اللہ حسین ہر ایک بین دے چہرے دو حسرتی نگاہ دے دہا وقت دھیاں دے چہرے دو تر تر دے دہا تاریخہ دیئے جلے ترن لگے کبرہ دھی دینا حقل ماریے آدھائی لیا یا بنیا مسافر بابا سرے دائی اجرکم اللہ میڈا تسا بچڑا زخمی بابا سرے دائی دھی دیڑے آ کھڑیے غربت دیکھ حسین دی اپنی ابانالوں غریب پٹی جدا کی دیئے تے دھی دی پیشانی نال بدھیے پوچھ دیئے بابا پٹیاں کیوں بن دے سیدہ دے دروا میں دے بعد اتھا غربت آونجنے بابا پٹیاں کیوں بن دے سیدہ دے مرد دوڑے دستار جھڑ دیئے اللہ نہ کرے مزدور دوڑے سردی چادر جھڑ دیئے سیدہ دے میں لہنے خیمے لوٹ پائے ونجنے تو بھج دیا راسے آدھی راسے بابا میں نہ برکا نہیں بچدا سیدہ دے میں کوشش ودا کرے نا شالا تیری چادر بچ اجرکم اللہ جوانا سیدہ دے میں کوشش ودا کرے نا شالا تیرا برکا بچ ونجے دوجی کوشش ہوئے لکی دیئے دل پتران دے قاتل نال جنگ ودا کرے دائی بھاویں زخمی آئی تے ترہ دیاں نہ تسا آئی علی دا خون آئی نو میلہ تی حملہ کرے دہا دل میدان خالی ہوئے دہا ودا دائی اللہ اکبر اے تکبیر دی آواز کیوں دے دائی بھیڑی کو ڈسے دائی گھبراوے نہیں اجا میں حسین جیت آلیا میں دے جینے مہر نہ ہوئے جنگ ودا کرے دائی حاطف غیبی دی آواز یہ اوفو بالعقود حسین وعدے دا ویلا آگائی حسین جلدی نال تلوار نیامچ بند کی دیئے گھوڑے دی گردن تے تھپکی دے کے آدن گھوڑا جنگ موک گئی اجرکم اللہ ہن بھج دیاں فوج واپس ولیاں کوئی تیر مرے دے کوئی تلوار مرے دے کوئی نیزہ مرے دے اکبر دبابا سجے رخسار دے بھار زمین تے آئے فلما ماقص علیہ النہار طویلا میں قبلہ کو زیادہ نہیں بہامنا چاہنا جلے زمین تے آئے ڈھیر دیر گزر گئی آئی کو یادن زندہ ہے کو یادن روح پرواز کر گئی ہے ایک شامیاں دے تجویز میں دینا عمل تسا کرو کیری تجویز دے گھوڑیاں تے رکھو زینہ اجرکم اللہ گھوڑے انہیں دوڑاؤ جن تے غریب دیاں بھیڑی دے خیمین جل انہا حرامیاں گھوڑے تے زینہ رکھین اور میڈو دیکھ باویں زخمی ہاں باویں تسا ہاں پتران دیاں لاشا چاچا کے تھکا ہویا اجرکم اللہ میں غریب دے غربت بیٹھا پڑھتا تیری اپنی مرضی حسین لتھا ہے حسین دے لہن دے بعد انہا حرامیاں گھوڑے تے زینہ رکھیاں جل گھوڑے توڑ دے ڈٹھنس ہن جیڑا زخمیاں ارکاں دے بھار تے زانوان دے بھار آدھے حیاء کرو توڑا مجرمات میں حسین او میڈیاں بھیڑا دا کہڑا کسو میں تیرے کول پچھنا کوشش جو کی تیے بچ گئے برکا نہیں روایت آدھی حسین تو زین چھٹی ہے قاتل نے حد حسین دا سر آئی اے حرامی گھوڑے آتے سوار ہوئے
حسین پٹیاں بدیاں روایت آدھی کبرا خیمے دے درد آ کھڑیے آدھی کندوا کے فتن بے بابل خیمہ دل بابا مارا گیا ہے اکبر کھس گیا ہے میں خیمے دے دروازے تے ون کھڑیاں میرے جوان پھرا